بسم اللہ الرحمن الرحیم۔ نعرہ تکبیر، شان صحابہ جناب حضرت مولانا الیاس مدنی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ میں ذکر آقا جو کر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ میں ذکر آقا جو کر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ میں نعت آقا سنا رہا ہوں، مجھے یہ محسوس ہو رہا ہے۔ میں نعت آقا سنا رہا ہوں، مجھے یہ محسوس ہو رہا ہے۔ میں جھولی پھولوں سے بھر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ میں ذکر آقا میرے نبی پر ایمان والو درود بھیجو، سلام بھیجو۔ اچھا تسی انجی بیٹھو بھی جی میں دم کرانی آئے ہیں، اچھی کہو سبحان اللہ۔ میرے نبی پر ایمان والو درود بھیجو، سلام بھیجو۔ سنا میں رب کا امر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ میں ذکر آقا
میں نعت احمد کو لکھتے لمحے احد کی سرحد نہیں بھلاتا، میں نعت احمد کو لکھتے لمحے احد کی سرحد نہیں بھلاتا، کرم ہے رب کا گزر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں، میں ذکر آقا یہ کالا فتنہ، یہ کانا فتنہ، یہ کانا فتنہ، یہ کالا فتنہ نبی کے دشمن ہیں دونوں ارشد، یہ کالا فتنہ، یہ کالا فتنہ نبی کے دشمن ہے دونوں ارشد، میں کر تمہیں باپ خبر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں، میں ذکر آقا جو کر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتے۔ میری مراد اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص صاحبزادہ محترم بھائی عثمان ادریس گوڑوی حافظہ اللہ، انہاں دے برادران، اہل علاقہ، احباب جماعت، بالخصوص جماعت دے اس علاقے دے علماء، اللہ تعالیٰ تمام دی حاضری اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ میرے بعد جماعت دے نامور اور معزز دو علماء اللہ دی توفیق و رحمت نال تواڈے سامنے اپنے اپنے مخصوص وقت اندر مخصوص انداز نال خطابات فرمان گے۔ میں جو معروضات تواڈے سامنے عرض کراں انہوں ذرا انتہائی توجہ نال سماعت فرماؤ۔ اللہ تعالیٰ نے جو انبیاء علیہم السلام نو اعزازات عطا کیتے نے، انہاں وچوں نبی دا ایک اعزاز یہ بھی ہے کہ نبی دا خواب بھی اللہ دی وحی ہوندی۔ ساڈے جڑے خواب نے انہاں دیاں کئی قسماں نے۔ ساڈے بعض خواب اللہ دی طرفوں ہوندے نے سچے خواب، رحمانی خواب، بعض خواب شیطانی خواب ہوندے نے بے حیائی والے، بعض خواب ساڈے اپنے نفس دا معاملہ ہے، جو سوچ دے سوں گے وہی خواب آ گیا۔ مگر نبی دی ذات نو جڑا خواب آئے نا وہ انجی سچا ہے جی میں قرآن پاک دیاں آیتاں سچیاں، چونکہ نبی دا خواب بھی اللہ دی وحی۔ اللہ تعالیٰ نے انبیاء دے خواب قرآن پاک وچ بھی بیان کیتے۔
فرمایا اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ حضرت یوسف علیہ السلام نے خواب ویکھیا کہ اے میرے ابا جان، میں ویکھنا خواب اندر کہ 11 ستارے اور چند سورج مینوں سجدہ کر رہے۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام نے بھی اللہ نے خواب بخایا اور قرآن اس بیان کیتا ہے۔ فلما بلغ معه السعي قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ حضرت ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا اور فرماندے نے اے میرے بیٹے اسماعیل، میں خواب ویکھنا کہ میں تینوں اللہ واسطے ذبح کر رہا ہوں۔ اللہ تعالیٰ نے نبیاں دے خواب قرآن پاک چ بیان کر کے اس بات دی دلیل دیتی ہے کہ نبی دا خواب اللہ دی وحی ہے اور سچا ہے۔ میں آج دی اس نشست دے اندر آقا علیہ السلام دا ایک خواب بیان کرنا چاہنا جو امام بخاری رحمہ اللہ صحیح بخاری وچ لے کے آئے۔ اس خواب دا کچھ حصہ کتاب التعبیر اندر ہے، کچھ حصہ کتاب الجنائز اندر۔ سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے۔ اس خواب اندر ساڑھے واسطے بڑیاں عبرتاں نے، ساڑھے واسطے بڑیاں نصیحتاں نے، بڑے اہم اسباق نے اگر تسی غور نال سن لو گے۔ آؤ ذرا توجہ فرماؤ، میں نبی پاک علیہ السلام دا ایک خواب تواڈے سامنے بیان کرا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ۔ فرمایا سنو قسم ستارے دی جدوں چڑھ جاندا ہے اللہ اکبر تواڈے ساتھی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رستے تو پٹکے نہیں نے، راہ بھلے نہیں نے۔ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، بلکہ اللہ اکبر اللہ دے رسول اللہ دی وحی دا انتظار کر دینے، وحی دے مطابق بول دینے۔ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ فرما دینے میرے پیغمبر اپنی مرضی نال کلام نہیں کر دے بلکہ اللہ دی وحی دے مطابق بول دینے، جو اللہ دی طرف نبی پاک دے سینے تے نازل کیتا جاندا ہے اوہی میرے پیغمبر اپنی قوم دے سامنے بیان کر دینے۔ کی پتہ لگیا میرے پیغمبر دی ہر بات نبی پاک دی بات نہیں، اللہ دی بات ہے، اللہ دی وحی ہے۔ یاد رکھ لو، عقیدہ بنا لو، نظریہ بنا لو، منہج بنا لو، قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث بھی اللہ دی وحی ہے۔ جنہیں قرآن پاک اندر کوئی شک نہیں، اسی طرح حدیث مبارکہ دے اندر بھی کوئی شک نہیں۔ قرآن بھی لا ریب ہے، حدیث بھی لا ریب ہے، قرآن بھی بے عیب ہے، حدیث بھی بے عیب ہے۔ قرآن تے بھی ایمان نے آنا
آنا ہے، حدیث تے بھی ایمان لے آنا ہے۔ مشہرہ فرقہ تے رہن والے میرے مسلمان بھائیو، معاشرے دے اندر تانوں کئی گمراہ لوگ ملن گے، کئی انج دے بد نصیب ملن گے جڑے حدیث دا انکار کردے نظر آن گے اور کہن گے جی قرآن کافی ہے، حدیث دا ثبوت کوئی نہیں، قرآن کافی ہے، حدیث دی ضرورت کوئی نہیں، قرآن کافی ہے، حدیث دی اہمیت کوئی نہیں۔ کسے فراڈی دی گل وچ نہ آ جایا جے۔ یاد رکھو نبی پاک علیہ السلام نے فرمایا سی میری امت دے لوگو میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہا ہاں، کتاب اللہ و سنت رسولہ، ایک رب دا قرآن چھڑ کے جا رہا ہاں تے دوسرا میں اپنا طریقہ اپنی سنت چھڑ کے جا رہا ہاں، اپنا فرمان چھڑ کے جا رہا ہاں۔ حضرات محترم دونوں تے ایمان لے کے آنا ہے۔ قرآن بھی یہی گل کہندا ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ اللہ فرماندے نے اہل ایمان جدوں کسے گل اندر تہاڈا تنازع بن جائے تسی واپس پلٹیا کرو اللہ تے اللہ دے رسول وال، کی مراد اللہ اکبر رب دے قرآن وال آیا کرو، نبی پاک دی حدیث وال آیا کرو۔ لہذا قرآن بھی ضروری ہے، حدیث بھی ضروری ہے۔ یہ جڑے منکرین حدیث نے جڑے حدیث دا انکار کردے نے اللہ اکبر، آج میں تنو سادے جے لفظاں دے اندر انہاں دا رد سکھا کے جاواں گا۔ سادے جے لفظاں دے اندر تسی اگر توجہ کرو نا تسی انہاں نو آپ جواب دے لو گے، انہاں نو گل ہی کوئی نہیں آئے گی۔ حضرات محترم جڑا بندہ تانوں کہے کہ حدیث دی ضرورت کوئی نہیں صرف قرآن کافی ہے، انہوں پوچھنا ہے تو کون ہونا ہے، وہ کہے گا میں مسلمان ہاں، میں اسلام نو فالو کرنا وا، انہوں اگلا سوال کر دسنا اسلام دے بنیادی 5 ارکان کیڑے نے، وہ تانوں دسے گا کلمہ طیبہ، اللہ دی وحدانیت دا اقرار کرنا، نبی پاک دی رسالت دا اقرار کرنا، 5 وقت دی نماز پڑھنا پابندی دے نال، اور جناب اپنے مال دی سال بعد زکات دینا، اور رمضان المبارک دے روزے رکھنا، حج بیت اللہ ادا کرنا، اسلام دے بنیادی 5 ارکان نے۔ انہوں سوال کر تو آنے حدیث دی اہمیت کوئی نہیں، اے جڑے 5 بنیادی ارکان نے اسلام دے، اے قرآن پاک دے کیڑے پارے چ دسے گئے نے، کیڑی سورت چ دسے گئے نے، کیڑے رکوع دے اندر کیڑی آیت اندر بے ترتیب بیان ہوئے۔ حضرات محترم قرآن پاک دی کسے سورت اندر بھی بے ترتیب 5 ارکان کیتے بیان نہیں کیتے گئے نے۔ اللہ اکبر ذات محترم پتہ لگیا اتنی دیر تک اسلام دے بنیادی اراکین دی سمجھ ہی نہیں آ سکتی جتنی دیر تک حدیث ور رجوع نہ کیتا جائے گا۔ یاد قرآن بھی ضروری ہے، حدیث بھی ضروری ہے۔ اللہ اکبر اگلا سوال حضرات محترم اسلام دا پہلا رکن لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ دی وحدانیت دا اقرار، نبی پاک دی رسالت دا اقرار۔ اللہ اکبر قرآن پاک کھول کے ویکھو قرآن پاک دے اندر کوئی ایک آیت بھی انج دی نہیں جدی اندر بے ترتیب کلمہ بیان کیتا گیا ہوئے۔ اللہ اکبر ایمانداری نال دسو اگر قرآن پاک کافی ہے تو دسو پھر مسلمان کیویں ہونا جے؟ کی پڑھ کے تسی ایمان والے ہیں شامل ہوگے؟ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ اکبر کلمہ پڑھ کے بندہ دائرہ اسلام میں داخل ہوندا ہے تے یہ کلمہ تے پورے قرآن وچ کیتے کوئی نہیں۔ لہذا مسلمان ہونے واسطے سب تو پہلے حدیث تے ایمان لے آنا پینا ہے، حدیث نو تلاوت کرنا پینا ہے۔
نماز 5 گانا اللہ نے فرض کیتی ہے حکم قرآن اندر ہے فجر دیاں کنیاں رکھتا ظہر دیاں کنیاں رکھتا عصر دیاں مغرب دیاں عشاء دیاں کنیاں رکھتا پڑھنیاں نے اللہ اکبر کس انداز نال پڑھنیاں نے قیام وچ کی پڑھیا جائے گا رکوع اندر کی پڑھیا جائے گا سجدے اندر جلسہ استراحت دے اندر تشہد دے اندر کی پڑھیا جائے گا یہ بھی ساری تفصیل حدیث دے اندر اگر قرآن کافی ہے پھر جناب نماز کیویں پڑھو گے حدیث ول جانا پینا ہے قرآن بھی ضروری حدیث بھی ضروری اللہ اکبر مال دی زکات دینی ہے حکم قرآن اندر ہے مگر دسو نا مینو اودا نصاب کی ترتیب دیتا جائے گا کنیاں گاواں تے کنی زکات ہے کنیاں بکریاں تے کنی زکات ہے کنے سونے تے کنی زکات ہے کنی چاندی تے کنی زکات ہے کنے پیسے تے کنی زکات ہے یہ ساری تفصیل حدیث مبارکہ دے اندر اللہ اکبر ماننا قرآن بھی ضروری ہے حدیث بھی ضروری ہے اللہ اکبر رمضان المبارک دے روزے رکھنے نے حکم قرآن اندر ہے کدوں سحری کرنی ہے کدوں افطاری کرنی ہے کیڑیاں چیزاں روزے دے اندر کوئی نقصان نہیں دین گیاں کیڑیاں چیزاں نے جنہاں نوں روزے دی حالت ممنوع قرار دے دیتا گیا ہے یہ ساری تفصیل حدیث دے اندر روزہ کیویں رکھیں گا اگر حدیث تے ایمان نہیں لیاویں گا حج بیت اللہ ساڈے تے اللہ نے فرض کیتی ہے صاحب استطاعت بندے تے حج کرنا فرض ہے حکم قرآن اندر ہے مناسک حج کیتے نے حج دا طریقہ کی ہے اے دے واسطے حجۃ الوداع نو پڑھنا پے گا نبی پاک دی سیرت دا مطالعہ کرنا پے گا لہذا میرے محترم بھائیو اللہ اکبر ایمان بنا لو عقیدہ تے نظریہ بنا لو قرآن بھی ضروری ہے حدیث بھی ضروری ہے کیونکہ قرآن بھی اللہ دی وحی ہے حدیث بھی اللہ دی وحی ہے اللہ فرما دینے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ رب العالمین فرما دینے میرا پیغمبر اپنی مرضی نال کلام نہیں کردا اوے جدوں بولیا خدا او نبی بولیا جدوں بولیا خدا او نبی بولیا ایک لفظ بھی کھولو نہیں کدی بولیا جدو بولیا خدا او نبی بولیا اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رولے سونا وحید سوا نہیں کدی بولیا جدوں بولیا خدا او نبی بولیا نبی پاک علیہ السلام دا فرمان علی شان سچا تے کھرائے آؤ ہن ذرا میں مڈ اس واسطے بنیا ہے میں اللہ اکبر گل تانوں اس واسطے سمجھائیے تاکہ تسی منکرین حدیث نو جواب بھی دے سکو تے دوسری گل اے کہ تہاڈا نظریہ بن جائے قرآن اور حدیث دونوں تے ایمان لے آنا ہے تے تیسری گل اے کہ جڑا میں خواب سنان لگا وا تانوں پتہ لگ جائے حقیقت تے مبنی بات ہے بالکل سچا خواب ہے اللہ فرماتے ہیں لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق فرمایا تحقیق اسی اپنے پیغمبر نو سچا خواب بخایا ہے اسی اپنے پیغمبر نو بالکل درست خواب بخایا ہے توجہ کریا جے غور کریا جے سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام دا معمول مبارک کیسی کہ اللہ دے نبی عشاء دی نماز جدو فجر دی نماز پڑھایا کر دینا تو فجر دی نماز تو فارغ ہون دے بعد اللہ دے نبی صحابہ والمتوجہ ہون دے تینو حضور صحابہ نو پوچھیا کر دے اگر کسی بندے نے رات نو خواب ویکھے آئے تو میرے سامنے اپنا خواب بیان کرے میں ان دے خواب دی تعبیر بیان کر دینا وا صحابہ اپنے اپنے خواب بیان کریا کر دے اللہ دے نبی اس
خواب دی تعبیر بیان کریا کر دے. اللہ اکبر ذات محترم. اسی طرح روٹین جاری ہے. ایک دن میرے پیغمبر نے فجر دی نماز پڑھائی تو حضور نے پوچھیا صحابہ کو, صحابہ دسو کوئی خواب ہے تے میں تعبیر بیان کرا. کسے صحابی نے کوئی خواب نہ دسیا. تو آقا فرماندے نے پھر میرے ول توجہ کرو نا, جڑی رات گزری ہے اللہ نے مینوں ایک خواب بخایا ہے, میں اپنا خواب تواڈے سامنے بیان کرنا وا. صحابہ نبی پاک دا خواب سنن لگ گئے, میرے نبی واگ کرن لگ گئے تے جاننا نو شہرا ورکا دے باسیا. میرے پیغمبر جدوں واگ کریا کردے سن تے صحابہ کیویں نبی پاک دی گفتگو سنیا کردے سن. ساڈا تاج ماحول ہی بدل گیا ہے. ایتھے عالم دین قرآن پڑھ رہے ہوندا ہے, ادھر جناب مولوی صاحب دے آن تے نعرے لگ رہے ہوندے نے, ادھر عالم دین نبی پاک دی حدیث بیان کر رہے ہوندا ہے تے ادھر جناب بندے اپنے موبائلاں تے لگے ہوندے نے, ادھر عالم دین بیان کر رہے ہوندا ہے. ساڈے بندے آپس گپاں لا رہے ہوندے نے, عالم دین بیان کر رہے ہوندا ہے. اسی آپ چل قدمیاں نو لگے ہونے ہاں. نہیں سنیا. اللہ اکبر. حدیث دا ادب وے, قرآن دا ادب وے کہ پورے انہماک دے نال, پوری توجہ دے نال, پوری محبت دے نال بات نو سماعت کیتا جائے. بیان کرن والے نو نہ ویکھیا کر, ویکھیا کر گل کیڑی کردا پیا اے, ویکھیا کر گل کردا کیدی پیا اے. رب دا قرآن پڑھے گا یعنی اللہ دی گل کردا پیا اے, نبی پاک دی حدیث پڑھے گا یعنی اللہ تے اللہ دے رسول دی بات نو دہراندا پیا اے. اے دے ادب دے اندر تو احتماق دے نال محبت نال گل سنیا کر. اللہ اکبر. صحابہ کرام میرے پیغمبر دا واز انج سنیا کر دے توجہ دے نال جویں انہاں دے سراں تے پرندے بیٹھے ہوئے نے, انج پوری توجہ نال نبی پاک دی بات نو سنیا کر دے. تسی بھی توجہ نال گل نو سنیا کرو. میں قربان جاواں نبی پاک واز فرما رہے نے, شہرا مرکا دے باسیا او منظر بھی کڈا سونا منظر ہوئے گا جدوں مسجد نبوی دے مصلی تے آمنہ دے لال بیٹھے ہون گے تے سامنے نبی پاک دے صحابہ دا جمع غفیر ہوئے گا. کڈے مقدرہ والے میرے پیغمبر دے صحابہ نبی پاک دا واز بھی سن دے پینے تے کملی والے دا دیدار بھی کر دے پینے. کڈے مقدرہ والے لوگ نے, حضور دا دیدار بھی کر رہے نے, نبی پاک دا واز بھی سن دے پے نے. اللہ اکبر. ارمان ساڈے دل وچ بھی بڑے نے. چلو اللہ تعالی کو دعا کرنے آپاں دعا محبت دے نال. کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے, خواب دے وچ سونا مدنی جناب ہووے. کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے, خواب دے وچ سونا مدنی جناب ہووے, مدنی جناب ہووے. رج رج مکھ تکاں کدی نام کھولا اکھاں, رج رج مکھ تکاں کدی نام کھولا اکھاں, کدی نام کھولا اکھاں. مک جان ساواں پر مکی نہ خواب ہووے, اکھیاں دے سامنے مدنی جناب ہووے, مدنی جناب ہووے. کوثر دا جام ہووے تے پیاسا غلام ہووے, کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے. ساقی کوثر سونا جگ دا امام ہووے, ساقی کوثر سونا جگ دا امام ہووے. کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے, خواب دے وچ سونا
سونا مدنی جناب ہوئے مدنی جناب گل سن والی جے گورے گورے ہاتھ ہوون تے مدنی دے لب ہوون گورے گورے ہاتھ ہوون مدنی دے لب ہوون گورے گورے ہاتھ ہوون اینا مومناں دے لب ہوون مومناں دے لب ہوون تے بوکیوں تے لب رکھاں بوکیوں تے لب رکھاں خوشی بے حساب ہوئے اکھیاں دے سامنے مدنی جناب ہوئے مدنی جناب ہوئے نبی پاک علیہ السلام بات فرما رہے نے صحابہ کرام بڑی توجہ نال سن رہے نے نبی پاک دا دیدار کر رہے نے ہن ذرا توجہ کرے اج حضور نے خواب بیان کیتا آقا فرماندے نے میرے صحابہ رات میں آرام کر رہا سی میرے خواب اندر دو میرے کول فرشتے آئے انسانی شکل اندر آئے تے مینوں خواب دے اندر لے کے مقام حجاز ول لے کے چلے گئے رستے دے اندر میں کئی جناب چیزاں دا مشاہدہ کیتا مینوں کئی مناظرات وکھائے گئے فرمایا میں پہلا منظر کی ویکھنا وا ایک بندہ این کر کے بیٹھے ہے زمین تے تے دوسرا بندہ جڑا ہے نا اپنے ہاتھ دے اندر ایک کٹر لے کے آندا ہے یا کنڈی نما چیز لے کے آندا ہے اے دے منہ چا کے داخل کر دیندا ہے تے اس کٹر دے نال کنڈی دے نال اے دے رخساراں نوں کٹن لگ جاندا ہے اے رخسار کٹدا کٹدا گدی تک لے کے جاندا ہے پھر دوسری سائیڈ نو کٹن لگ جاندا ہے کٹنا کٹدا اینوں وی گدی تک لے کے آندا ہے تعجب دی بات اے وے جدوں کھبی سائیڈ کٹدا ہے تے پہلے والی سائیڈ بالکل ٹھیک ہو جاندی ہے او پھر کٹن لگ جاندا ہے خون نکل رہا ہے بندہ چیخدا چلاندا پیا ہے کوئی اینوں بچان چھڑان والا کوئی نہیں میں پوچھیا کون ہے بد نصیب فرشتے کہندے نے آقا ذرا اگے چلو تانوں اجے بڑے منظر وکھانے نے فرمایا اگے ودیاں میں کی ویکھنا وا ایک بندہ بیٹھے ہے تے دوسرا بندہ اپنے ہاتھ دے اندر ایک وزنی پتھر لے کے آندا ہے زور نال اس بندے دے سر دے اوپر ماردا ہے اے دا سر پھٹ جاندا ہے اے دا سر ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے اے دا سر جناب زخمی ہو جاندا ہے کچلیا جاندا ہے پتھر رڑدا ہویا سائیڈ تے جاندا ہے اے پھر دوڑدا ہے اور پتھر چک کے لے کے آندا ہے واپس آندا تے اوندا سر پھر پہلے دی طرح بالکل ٹھیک ہوندا ہے او پھر اے دے سر دے اوپر پتھر ماردا ہے اے دا سر پھر پھٹ جاندا ہے پھر اے دا سر جناب ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے حضرات محترم توجہ کرے جے غور کرے جے آقا فرماندے نے میں پھر پوچھیا فرشتے کہندے نے اگے چلو اگے گزریا میں ویکھیا ایک گڑا نما ایک جناب تندور نما گڑا بنیا ہویا ہے تے دی اندر اگ ابالے ماردی پئی ہے منہ ایندا سوڑا پیٹ ایندا بڑا کھلا اے دی اندر اگ ابالے لے رہی ہے اور اس اگ دی اندر کئی عورتاں تے مرداں نوں ننگیاں جلایا جا رہا ہے اگ انہاں نوں ابالے دیندی کدی اوپر لے کے آندی ہے ان قریب کے بندے باہر ڈگ جاون کناریوں مگر اچانک اگ پھر اپنی پستی چ لے کے چلی جاندی ہے اللہ اکبر میں پھر پوچھیا فرشتے کہندے نے آقا ذرا اگے چلو نا اگے بڑھیا تے میں ویکھیا خون دی بدبودار ندی ہے بھری ہوئی خون دی بدبودار ندی اے دے چ بندہ گوتے لیندا پھردا ہے ایک بندہ خون تے کچلاون دے منہ وچ جاندا پیا ہے اللہ اکبر ذات محترم اے جڑا بندہ ہے نا اے بڑی کوشش کردا ہے کسے طرح میں دے وچوں باہر نکل جاواں باہر ایک بندہ کھڑا پتھر لے کے ہاتھ دے اندر جدوں اے بندہ کنارے دے قریب آندا ہے او بندہ زور نال دے منہ تے پتھر ماردا ہے اے دا چہرہ پھٹ جاندا ہے زخمی ہو جاندا ہے اے چیخدا چلاندا واپس دوڑ جاندا ہے پھر گوتے لین لگ جاندا ہے آقا فرماتے نے میں پھر پوچھیا اے کون بد نصیب ہے فرشتے کہندے نے حضور ذرا اگے چلو نا اگے بڑھیا ایک بڑا سونا باغ ہے سرسبز و شاداب باغ ہے اس باغ اندر بڑے سونے سونے درخت نے ایک درخت دے نیچے ایک بزرگ بیٹھے ہوئے نے انہاں کو چھوٹے چھوٹے بچے بیٹھے ہوئے نے اور اگے ایک درخت ہے او دے نیچے بھی ایک بزرگ بیٹھا ہے او دے سامنے
سامنے اگ جل رہی ہے تے اے اگ نو مزید تیز کردا ہے مزید اونوں جناب بھڑکائی جاندا ہے اگ نو پھر فرمایا میں فرشتیاں نو پوچھیا فرشتے کہندے نے سونیا جی اور بھی چیزاں ویکھنیاں نے پھر فرشتے مینوں اوپر ایک محل چ لے کے چلے گئے فرمایا صحابہ اتنا خوبصورت محل میں اپنی زندگی چ کدی نہیں ویکھیا ایڈا پیارا محل ہے اللہ اکبر او دے عورتاں بھی نے مرد بھی نے بچے بھی نے بوڑھے بھی نے لوگ موجود نے او دے اندر پھر ایک دوسرے محل چ لے گئے یہ محل پہلے نالوں بھی زیادہ خوبصورت اور حسین و جمیل ہے اس محل اندر کئی جناب نوجوان نے تے کئی بوڑھے لوگ موجود نے پھر واپس آئے میں پھر پوچھیا فرشتوں کی منظر وکھائے جے فرشتے کہندے نے اللہ دے نبی تانوں ساری گل دسنے آ انہاں دوناں دے وچوں ایک دا نام جبرائیل ہے دوسرے فرشتے دا نام میکائیل ہے علیہ الصلوۃ والسلام اللہ اکبر اللہ تعالی دے نوری ملائکہ نے سردار نے فرشتیاں دے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر فرشتے مینوں کہن لگے آقا ذرا اوتے ویکھو نا میں اوپر نو ویکھیا تو اوپر ایک بڑا ہی سفید رنگ دا خوبصورت محل ہے انج جویں صاحبان بنیا ہوئے میں آکھیا فرشتو اے کیڑی چیز ہے فرشتے کہندے نے اللہ دے نبی اے کائنات دے رب نے تہاڈا محل بنایا ہے اے تہاڈی کوٹھی تیار کیتی ہے تے میں کہا پھر مینوں چھڈ دیو مینوں جان دیو اپنے محل اندر میں اپنی کوٹھی اندر زندگی گزارا فرشتے کہندے اللہ دے نبی نے اجی او وقت نہیں آیا اجے دنیا دی زندگی تہاڈی باقی ہے او زندگی پوری کرنی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بعد فرشتیاں نے پھر میرے سامنے ساری تفصیل بیان کیتی ہے اس خواب دی جو وکھایا گیا جو منظر ویکھے ساری تفصیل بیان کر دیتی فرشتیاں نے اللہ اکبر نو شہراں ورکا دے باسیو میرے مسلمان بھائیو پردے اندر بیٹھ کے سننے والی میری مسلمان ماں اور بہنوں توجہ کریا جے غور کریا جے اے نبی پاک نے خواب ویکھیا ہے صحیح بخاری اندر ہے حقیقت تے مبنی خواب ہے ہن دریں دے تے خصوصی توجہ کرنی ہے او کون بد نصیب نے جنہاں نو نبی پاک نے عذاب اندر ویکھیا ہے اس خواب اندر میرے پیغمبر نے 7 چیزاں دا مشاہدہ کیتا ہے 4 گناہگاراں دی انجام ویکھے نے 2 نیکوکاراں دے مقام ویکھے نے تے 7ویں نمبر تے نبی پاک نے اپنا محل ویکھیا ہے ہن توجہ کریا جے میں دی ذرا تفصیل تواڈے سامنے رکھا اللہ اکبر آقا فرماندے نے صحابہ او پہلا جڑا بد نصیب بندہ میں ویکھیا جدے رخسار کٹے جا رہے نے این کر کے جناب کٹے جا رہے نے کٹر دے نال پہلے سجی سائیڈ کٹی جاندی ہے پھر کھبی کٹی جاندی ہے پھر پہلے والی ٹھیک ہو جاندی ہے فرشتہ پھر کٹن لگ جاندا ہے میں پوچھیا جبرائیل کون بد نصیب ہے تے فرشتے کہن لگے اللہ دے نبی اے تہاڈی امت دا قذاب آدمی ہے جھوٹ بولن والا جھوٹ بولن دا عادی غلط بیانی کرن والا جھوٹ بولدا ہے لوگاں دے سامنے پھر جھوٹ بھی انج دے بولدا ہے کہ ایندا جھوٹ زمانے دے سامنے نشر ہو جاندا ہے ایندا جھوٹ دنیا اندر پھیل جاندا ہے ایسا جھوٹا آدمی اللہ اکبر نو قبر دے اندر سزا دتی جا رہی ہے گل ذہن وچ رکھ لو اے جڑیاں خواب اندر میرے نبی نے سزاواں ویکھیاں نا اے سزاواں جہنم دیاں سزاواں نہیں اے سزاواں قبر دیاں سزاواں نے محدثین نے لکھیا ہے اے سزاواں قبر وچ دتیاں جا رہیاں نے جھوٹ بولن والے بندے دے رخسار کٹے جا رہے نے شہرا مرکا دے باسیا اج تیری میری انگل تے چھوٹا جا کٹ لگ جائے تے سانو ساری ساری رات نیند نہیں آندی اس بندے ول غور کرنا جدے رخسار کٹے جا رہے نے چیرے جا رہے نے دے رخساراں تے جناب اللہ اکبر کینچیاں چلائیاں جا رہی نے چیخدا ہے چلاندا ہے واہ ویلا کردا ہے مگر ایندا کوئی پرسانی حال نہیں اللہ دے نبی فرماندے نے میں پوچھیا فرشتیاں نے کون بد نصیب ہے اللہ دے نبی تہاڈی امت دا قذاب آدمی ہوئے ویر جھوٹ تو بعد آ جا غلط بیانیاں نہ کریا کر جھوٹ نہ بولیا کر اللہ اکبر وگرنہ تیری قبر دے اندر فرشتے تیرے جسم نو کٹن لگ جان گے تے تینوں چھڑان والا بھی کوئی نہیں ہوئے گا اپنی قبر نو کالیاں نہ کر اپنی قبر نو عذاب دا گڑا نہ بنا اللہ اکبر بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں اور راتاں نے اندھیریاں
ਭੁੱਲੀਆਂ ਤੂੰ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਤੇਰੀਆਂ ਡਾਡੀਆਂ ਉਹ ਰਾਤਾਂ ਨੇ ਅੰਧੇਰੀਆਂ ਮਾਪੇ ਭੈਣਾਂ ਭਾਈ ਤੇਰਾ ਦੁੱਖ ਕਿਵੇਂ ਸਹਿਣਗੇ ਸੁਣ ਕੇ ਐਲਾਨ ਤੇਰਾ ਕਈ ਡਿੱਗ ਪੈਣਗੇ ਸੁਣ ਕੇ ਐਲਾਨ ਤੇਰਾ ਕਈ ਡਿੱਗ ਪੈਣਗੇ ਅੱਖੀਆਂ ਤੂੰ ਜਿਸ ਵੇਲੇ ਦੁਨੀਆ ਤੂੰ ਫੇਰੀਆਂ ਡਾਡੀਆਂ ਉਹ ਰਾਤਾਂ ਨੇ ਅੰਧੇਰੀਆਂ ਭੁੱਲੀਆਂ ਤੂੰ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਡਾਡੀਆਂ ਉਹ ਰਾਤਾਂ ਨੇ ਅੰਧੇਰੀਆਂ ਝੂਠ ਨਾ ਬੋਲਿਆ ਕਰ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जदों बंदा झूठ बोलदा है ना ते अल्लाह दी रहमत दे फरिश्ते ओदे तो दूर चले जांदे ने क्योंकि इहदे मूंह विचों एडी गंदी बदबू आंदी है झूठ दी वजह करके ते अल्लाह दी रहमत इहदे नाल नाराज हो जांदी है रब दी रहमत दे फरिश्ते दूर चले जांदे ने झूठ ना बोलिया कर आका फरमाते ने मोमिन बंदा है जेड़ा ओदे कोल बड़ियां गलतियां हो सकदियां ने पर मोमिन बंदा झूठ नहीं बोलिया करदा मोमिन बंदा गलत बयानी नहीं करया करदा झूठ तो बाद आ जो मेरे मुसलमान भाइयों झूठ इंजदे बोलदे ने कई बंदियां दी आदत है वो नाश्ता बाद अंदर करदे ने चौक विच नवीं कहानी झूठी लोकां नूं पहले सुणांदे ने नवां झूठ कढ के लोकां नूं पहले सुणांदे ने ना मेरे मुसलमान भाई झूठ ना बोलिया कर गलत बयानी ना करया कर अल्लाह फरमांदे ने अला इन्ना लानतल्लाहि अलल काज़िबीन झूठे बंदे ते अल्लाह दी लानत है ते याद रख जिदे ते रब दी लानत पै जाए तो रहमत तो महरूम हो जाया करदा है लानती नहीं बनना रहमती बनना है लानत वाले कम्मा तो बचो झूठ ना बोलिया करो गलत बयानी ना करया करो अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम आमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने ईमान वालियो डर जाओ कायनात दे रब कोलो गल सीधी सीधी करया करो गल साफ ते सुथरी करया करो सच बोलिया करो गलत बयानी न करया करो झूठ बोलन तो बाद आ जाओ बाद दफा सी लोकां नूं एवें आसान वास्ते झूठ बोलन लग जाने आ गलत बयानी ए जिन्ने ड्रामे बनाने वाले ने जिन्ने फिल्मां बनाने वाले ने जिन्ने जनाब स्टेज ड्रामे बनाने वाले ने ये सारे झूठ दियां कहानियां तहरीर करते ने फिर वीडियो तैयार करते ने फिर जनाब यूट्यूब ते लांदे ने फिर दुनिया च फैल जाती है हकीकत नाल इहदा कोई ताल्लुक नहीं ये वही झूठा है जिन्हों कबर के अंदर ही अजाब दिता जा रहा है जिहदे रुखसार कट्टे जा रहे हैं तो फिल्मां ड्रामे वाले सिर्फ नहीं अल्लाह अकबर साडे बंदियां च भी है पाए जाते हैं ऐसा झूठ कढ़ के लोगों के सामने रखणगे अज मोबाइल का दौर है फेसबुक ते बंदे जो मर्जी कुछ लिखी आउंदे ने अपनी मर्जी नाल ही लिखी आउंदे ने ते फेसबुक ते फिर वो चीज नशर हो जाती है हजारां और लखां चली जाती है ना मेरा भाई झूठ ना बोलिया कर बात दफा सी लोकां नूं हसान वास्ते माहौल नूं गरमान वास्ते झूठ बोल देने आका फरमाते ने जिहड़े बंदे ने लोकां नूं खुश करने वास्ते झूठ बोलिया अल्लाह अकबर उन्हें अपना ठिकाना जहन्नम विच बना लिया अल्लाह अकबर झूठ ना बोलिया कर गलत बयानी ना करया कर अजीब लोगों का माहौल है मैं फैसलाबाद एक जगह बयान सी फरवरी के महीने ते उथे बयान तो पहले बैठे ते मैं मोबाइल वेख्या तो उते पोस्ट लगी हुई सी इस महीने की 29 तारीख को फी लीटर पेट्रोल में 40 रुपए तक कमी कर दी जाएगी। मैं बड़ा खुश होया भी चलो पेट्रोल सस्ता हो रहा है ना सानू रोजाना पेट्रोल ही पवाना पैंदा ते पेट्रोल सस्ता हो रहा है तो नाल दा मैनू कोणी मार कहंदा हाफिज जी एडे खुश ना होवो इस महीने की 29 तारीख ही कोई नहीं यानी 28 का महीना है ना फरवरी हुण ओ बंदे ने पोस्ट लिखी ला दी 40,000 बंदियां ने शेयर की हुई 40,000 बंदियां ने ये असी एक वेखी है ना वो भावें करोड़ां ते भी पहुंची होवे किसी होर दी पवाल ते
بندے جناب مذاق بنا کے انہوں شیئر کری جاندے شیئر او بھائی اے ہی تو جھوٹ ہے جھوٹ بولیا تے دنیا پھیل گیا بڑے عجیب لوگ نے او مذاق کچھ بھی جھوٹ نہیں بولی دا ہوندا میں آج تو کوئی 15 سال پہلے غالباً 10-12 سال پہلے ایک قصبہ سمندری تسائی وال جائیے تے گڑھ فتح شاہ اتھے جمعہ پڑھاندا سی مسجد وچ امامت بھی کردا سی تے مینوں ایک نمازی بندے دا فون آیا بھی حضرت اپنا جڑا فلانا نمازی ہے نا بزرگ فوت ہو گیا اعلان کر دو ہن مولوی دا کام ہی ہے میں سپیکر کھولیا بندہ چنگا سی میں 2 واری تسلی نال دا اعلان کیتا بھی آپ بابا جی فوت ہو گئے تے جنازے دا اعلان بعد میں اعلان کر کے پیچھے ویکھا تے بابا میرے پیچھے کھڑوتا سی تسی ہن آپے ویکھ لو بھی میرا کی بنیا ہوئے گا میری کانپیں ٹانگ گئی میں تو مرن ہو گیا بھی یہ کی بنی بابا مینوں ویکھی جائے غور نال میں کہا آندا مولوی جی خیر ہے میں کہا جی تسی دسو زندہ ہی ہو آندا چنگا بھلا تیرے سامنے یار اعلان کر دیتا ہی پاواں میری بوڑھی نو اٹیک ہو جائے میں کہا بابا جی مینوں تک بھائی کسی نے فون کیتا ہے بعد تحقیق کیتی پتہ کیتا آندا میں مذاق کیتا میں چنگا مذاق کیتا ہی یار انج دے بھی مذاق کری دے ساڑھے لوگ اپریل پھول دے نام تے مذاق کر دے نے جھوٹ بول دے نے او بھائی اے تے یہودیاں دا طریقہ ہے مسلمان دا طریقہ نہیں جھوٹ نہ بولیا کر غلط بیانی نہ کریا کر سچ بولیا کر ہمیشہ سچی تے کھری بات کریا کر نبی پاک علیہ السلام نے اپنی زندگی اندر کدی غلط بیانی نہیں کی تھی سچ بولنا ہے میرے بھائیو وگرنہ انجام بڑا پیڑا ہوئے گا انج رخسار کٹے جا رہے نے چیرے جا رہے نے رخسار اللہ اکبر قبر دے حالات جے نبی پاک علیہ السلام فرماتے نے میں اگلا مندر ویکھیا اللہ اکبر میں کی ویکھنا وا ایک بندہ جناب بیٹھیا یا لیٹیا ہویا ہے ایک بندہ انج کر کے وزنی پتھر لے کے آندا ہے اے دے سر دی اوپر ماردا ہے اے جڑی گل ہے اے بالخصوص دین پڑھن والے نہ طالب علماں واسطے میری مجلس بیٹھے میرے علماء واسطے وے غور کریا جے اے دا سر پھاڑیا جا رہا ہے سر کچلیا جا رہا ہے پتھر سیڈ تے جاندا ہے فرشتہ پھر چک کے لے آندا ہے اے دا سر پھر پہلے دی طرح ٹھیک او پھر اے دے سر دی اوپر پتھر ماردا ہے سارے دا پھر کچھ لیا جاندہ ہے انجی اللہ گزر رہے نے کہ آقا فرماتے نے میں پوچھیا جبرائیل کون بد نصیب ہے فرشتہ کہندہ اللہ دے نبی اے تاڑی امت دا او بندہ ہے جنہوں اللہ نے علم عطا کیتا مگر عمل نہیں سی کریا کردہ ہے تا علم بالا سی عمل دے قریب ہی نہیں سی جایا کردہ اللہ اکبر علم ہون دے باوجود اے عمل نہیں سی کردہ علم ہون دے باوجود اے نمازیں چ بڑا سست سی بالخصوص عشاء تے فجر دی نماز دے تے بڑی بھاری ہویا کردی سی نمازاں دا چور سی یہ بندہ انہوں سزا دیتی جا رہی ہے اے میرے مسلمان بھائیو میری ماں بہنوں گل توجہ نال سننے والی جے اللہ نے اگر تانوں علم دیتا ہے اے نہ سمجھی میں قرآن پاک دا حافظ بن گیا ہاں مینوں عمل دی لوڑ کوئی نہیں میں جامع ترمذی پڑھ گیا ہاں مینوں عمل دی لوڑ کوئی نہیں میں صحیح مسلم پڑھ گیا ہاں مینوں عمل دی لوڑ کوئی نہیں میں صحیح بخاری پڑھ گیا ہاں مینوں عمل دی لوڑ کوئی نہیں میں عالم ہاں میں محدث ہاں میں فقیہ ہاں میں جناب مجدد بن گیا ہاں مینوں عمل دی لوڑ کوئی نہیں نہ میرا بھائی عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے اگر تسی جناب علم دے باوجود عمل نہ کیتا اس علم نے تواڈے گل دا ہار بن جانا جے گل دا توق بن جانا جے انہیں تواڈے واسطے وبال جان بن جانا جے عمل ضروری ہے عمل دے بغیر نجات نہیں جیونی نبی پاک علیہ السلام اپنی بیٹی لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو فرما دینے فرمایا بیٹی فاطمہ یہ نہ سمجھی کہ میں نبی دی بیٹی ہاں کہ عمل دے بغیر ہی جنت چلی جاواں گی نہیں میری بیٹی اے عمل کر کے جنت نو جانا ہے ایمانداری نال دس مینوں نشہراں ورکاں تے رہن والیا اگر نبی پاک دی بیٹی عمل دے بغیر جنت چ نہیں جا سکتی پھر ساڈیاں بیٹیاں کیویں جان گیاں ساڈیاں بہناں کیویں جان گیاں ساڈیاں بیویاں کیویں جان گیاں ساڈیاں ماواں کیویں جان گیاں اگر حضور دی بیٹی عمل دے بغیر جنت چ نہیں جا سکتی پھر اسی کیویں عمل دے بغیر جنت جاواں گے لہذا عمل ضروری ہے عمل دے بغیر نجات نہیں ہونی اللہ فرماندے نے وبشر الذین آمنوا وعملوا الصالحات
الصالحات خوشخبری انہاں واسطے جڑے ایمان دے آئے پھر انہاں نیک عمل کر کے وکھائے عمل دے بغیر کوئی نجات نہیں ہونی یہ بندہ دین دا علم جاندا ہے مگر عمل دے قریب نہیں آندا نمازاں چ بڑیاں سستیاں وکھاندا ہے ایدا سر پھاڑیا جا رہا ہے ٹکڑے ٹکڑے کیتا جا رہا ہے اللہ اکبر ویر عمل والی زندگی گزار میری بہنا عمل والی زندگی گزار ویسے بھی جڑے پڑھن والے تے طلب آجے میں تانوں ایک نصیحت کرنا چاہنا وا جڑا اللہ اکبر طالب علم ہوندا ہے وہ اپنے ادارے دا اشتہار ہوندا ہے اپنے ادارے دی پہچان ہوندا ہے اللہ اکبر تسی ایتھے دین پڑھ کے قرآن پاک حفظ کر کے تسی جناب دین دا عالم بن کے گھراں چ جا کے اگر بدعمالیاں والی زندگی گزارو گے اگر تسی اپنا اخلاق اچھا نہیں رکھو گے کردار اچھا نہیں رکھو گے نمازاں چھڑ دیو گے والدین نال بدتمیزیاں کرو گے نقصان پتہ کی ہونا ہے تہاڈا تے نقصان ہونا ہی ہونا ہے تانوں ویکھ کے لوگ کہن گے جے مدارس پڑھن والے انج دی ہوندے نے تے اسی بچے پڑھانے ہی کوئی نہیں دینی درسگاہ دے اندر اگر جناب مدرسے پڑھن والیاں بچیاں دی انج دی کیفیت ہے اسی بیٹی نو پڑھانا ہی کوئی نہیں دی تہاڈی وجہ تو لوگ دین تو متنفر ہو جان گے تہاڈی وجہ تو لوگ جناب کتاب و سنت دی تعلیم تو متنفر ہو جان گے نہ میرا بیٹا نہ میرا بھائی نہ میری بہنا عمل کر کے وکھانا ہے اللہ اکبر تسی عمل علم پڑھن دے بعد گھر جا کے نمازاں دی پابندی کرو گے اخلاق اچھا رکھو گے کردار اچھا رکھو گے والدین اور عزیزاں نال اس نے سلوک کرو گے تانوں ویکھ کے لوگ متاثر ہون گے بیٹا کتھے تعلیم حاصل کیتی ہے اسی بھی بیٹی نو اوتھے پڑھانا چاہنے ہاں اسی بھی بیٹے نو اوتھے پڑھانا چاہنے ہاں جتھے پڑھن والے بچے ایڈے مؤدب ہویا کردے نے اتنے باعمل ہویا کردے نے اپنے ادارے دی توہین نہیں کرانی اپنے استاذ کرام دی انسلٹ نہیں کرانی اپنے ماں باپ دی قبراں نو گانا نہیں دوانیاں کتاب و سنت دی مخالفت کر کے بدعمالی والی زندگی گزار کے اللہ اکبر عمل والی زندگی گزار عمل والی زندگی قیامت دا دن ہوئے گا اللہ لوگاں دے قدم جما چھڈے گا کہ اللہ اپنے بندیاں نو 5 سوال کرے گا ہاں میرے بندے میں تینوں زندگی دتی سی کتھے گزار کے آیا ہے جوانی دتی سی کتھے گوا کے آیا ہے مال کتھوں کماندا رہیا ہے کیڑے ذریعے کماندا رہیا ہے مال دتا سی کیڑے کماں تے خرچ کردا رہیا ہے میرے بندے میں تینوں علم دی دولت عطا کیتی سی علم دے مطابق عمل بھی کیتا کہ نہیں کیتا جنی دیر تک انہاں 5 سوالاں دا جواب نہیں آئے گا تو قدم بھی نہیں لا سکے گا آج وقت عمل والی زندگی گزار خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اپنی طاقت کے بودے پہ پھولا ہے تو جب جوانی ڈھلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ جب جوانی ڈھلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ تھا حکومت کا فرعون کو بھی نشا ظلم پر ظلم خلقت پہ کرتا رہا جب سمندر میں ڈوبا تو کہنے لگا اس حکومت کو پانے سے کیا فائدہ روح کو صاف کر نیک اعمال کر نیک اعمال کر روح کو صاف کر صرف ظاہر بنانے سے کیا فائدہ اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے او عالم جڑا عمل نہیں سی کریا کردا اور تسی یہ بھی نہ سمجھیا جے کہ صرف جڑے دین دے عالم بخاری پڑھے مسلم پڑھے حافظ قرآن انہاں دی سزا ہے اتنا علم تے اللہ نے تانوں بھی دتا ہے کہ اللہ نے 5 وقت دی نماز فرض کیتی ہے
इन्ना इलम तुहाडे कोल भी है मां बाप दी नाफरमानी नहीं करनी इलम तुहाडे कोल भी है अपनियां बीवियां दे हक नहीं मारने इन्ना इलम तुहाडे कोल भी है अपने भरावां दे यतीमां दे मस्कीनां दे प्लाटां ते कब्जे नहीं करने ये तुहाडे कोल भी इलम है अल्लाहु अकबर अल्लाह ने इलम दिता है अमल नहीं करदा उस बंदे दी सजा है अल्लाहु अकबर अगे लेके चलना नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैं वेखना एक तंदूर नुमा गड़ा बनया होया है अल्लाहु अकबर उहदे च गुबाले मारदी पई है इहदी अंदर कई औरतां ते मर्दां नूं नंगियां जलाया जा रहा है बरहना जलाया जा रहा है मैं पूछया जिब्राईल कौन बदनसीब ने फरिश्ते कहन लगे अल्लाह दे नबी ये तुहाडी उम्मत दे जानी मर्द ने जिना करने वालियां औरतां बेहया मर्द बेहयाई करने वालियां औरतां ने इन्हां नूं सजा दी जा रही है इन्हां दी कब्र नूं जहन्नम दा तंदूर बना दिता गया है इहदी अंदर उबाले लैंदे पए ने अल्लाहु अकबर ओए मेरी मिल्लत दे जवानो अज अपनियां जवानियां फहाशी अंदर गुजारी जांदे जे मेरी मां बहनो अल्लाहु अकबर अपनियां जवानियां बेहयाई दी अंदर न गुजारो अल्लाह फरमाते ने वल्ला हाफिज़ीन फुरूजहुम वल हाफिज़ात मोमिन मर्द भी हया वाला होंदा है ते मोमिना औरत भी हया वाली होंदी है अज साडे मुआशरे च बेहयाई बड़े उरूज ते पहुंच गई है आए दिन फेसबुक के ऊपर कोई ना कोई जनाब गंदी और फाहश वीडियो आंदी है ते हैरानगी दी बात है कि करोड़ों बंदे उन्हें जनाब शेयर करने वाले होंदे ने करोड़ों बंदे जनाब उहदे व्यूज बढ़ाने वाले होंदे ने की बन गई है सुन्नत नो मोमिन ते हया वाला होंदा है मोमिन ते गैरत वाला होंदा है मोमिन ते अल्लाह तो डरने वाला होंदा है याद रखी अल्लाह ने हया ते ईमान नु आपस अंदर मिला छड़िया है जेड़े बंदे विचों हया निकल जाएगा ओदे विचों ईमान भी निकल जाएगा जिदे विचों ईमान निकल जाएगा ओदे विचों हया भी निकल जाएगा हया वाले बनो अल्लाहु अकबर किसी दी इज्जत नु ताहातार न करया कर लोकां दियां गैरतां ते डाके ना मारिया कर राह दियां तरीकियां अंदर लोकां दियां कंधां टप के लोकां दी गैरत दे जनाबे कड्ढण वालिया याद रखी जिना करने वाले दा रस्ता उहदे घर वल वापस जांदा जे जिना करने वाले दा रस्ता उहदे घर वल लौटदा जे अज तू किसी दी इज्जत पे लुटना है कल तेरी इज्जत लुटी जाएगी दुनिया मकाफाते अमले अल्लाहु अकबर अल्लामा इब्ने हजर मक्की रहमहुल्लाह लिखदे ने वक्त दा एक बादशाह है ओनू ये गल पहुंची कि नबी पाक अलैहि सलाम ने फरमाया जानी बंदे दा रस्ता उहदे घर वल वापस लौट जांदा है अल्लाहु अकबर और मुहद्दिसीन दे अकवाल पहुंचे कि जिना एक कर्ज है जेड़े बंदे ने जिना कीता इनू अपने घरों एक कर्ज चुकाना पै जाएगा अल्लाहु अकबर ये जनाब बादशाह ने गल सुनी ते कंबल लग गया ये कहने लगा मैं तजर्बा करना चाहना वा अपनी बेटी नू सजाया फबाया अल्लाहु अकबर लौंडी नू बुलाया कहंदा मेरी धी नू जरा बाजार विच चक्कर लवा के आ मैं वेखां ते सही ना लोग मेरी बेटी नाल किंज दा सलूक करदे ने एदी बेटी नू लेके चले गए बाजार दे अंदर पूरे बाजार दा चक्कर लाया है लोगों ने नजरां झुकाईयां होईयां किसी ने दे नाल बदतमीजी ना कीती ते जदों बिल्कुल महल दे करीब वापस पहुंचे ना एक नौजवान दीवार तू छलांग लगाई इस औरत दा बोसा लहके दौड़ गया है नौजवान अल्लाहु अकबर वापस आ गए ते ये जेड़ा बादशाह पुछदा है भी दसो मेरी बेटी नाल किसी ने कोई बदतमीजी कोई बदफेली कोई बदसलूकी कीती होवे उन्हें कहा ना बादशाह जी लोगों ने बड़ा ही एहतराम कीता है किसी ने कोई नहीं जाम वाली नजर नाल वेख्या हुणे हुणे एक वाकया पेश आया है एक नौजवान दीवार तू छलांग मारी ते तुहाडी जनाब बेटी दा तुहाडी साहबजादी दा बोसा लेके दौड़ गया है ते बादशाह उच्ची चीख मारी ते सजदे विच डिग पिया ते कहन लगा अल्लाह तेरा लख बार शुक्र है कि तू मैनू बदकारियां तू बचा के रखिया है मैनू तू बदमाशियां तू बचा के रखिया है अल्लाह सोनिया बस एक बार एडी गलती मेरे कोल भी होई सी मैं एक गैर मरम बीबी नू बोसा दे बैठा इन्ना बदला मैं करो दे चुकिया वा इहदे तू वध मैं कदी कोई ज़्यादती नहीं कीती इहदे तू वध मैं कदी कोई जुल्म नहीं कीता ओए सोनिया ये बदले तेनू तेरे घरों देने पै जाने नहीं अल्लाहु अकबर लोकां दी गैरत दे जनादे ना कढिया कर अद्धी रात नू अपने मोबाइल ते लोकां दियां बेटियां नाल बेहयाई दी गुफ्तगू करन वालिया ये तेनू बदले देने पै जाने नहीं इन्हां गल्लां दे
اللہ اکبر بے حیا بندہ ایڈا گندا بندہ ہے کہ اللہ تعالی بے حیا بندے نال نفرت کردے نے بے حیا بندہ اللہ نو چنگا نہیں لگدا بے حیائی تو بعد آ جو اے ساڈے جننے نوجوان تے بزرگ کہندے نا مولانا نماز پڑھن تے ساڈا دل ہی نہیں کردا نیکی دا کام کرن تے دل ہی نہیں کردا پتہ کیوں نہیں کردا دن رات بے حیائی چ ڈوبے پیاں تے بے حیا بندے نال اللہ نفرت کردا تے جن نال اللہ نفرت کرے اللہ انہوں نمازاں دی توفیق نہیں دیندا کیونکہ نماز تے بے حیائی تو روک دی ہے نا انج ہو سکدا بندہ نمازاں بھی پڑھے تے بے حیا بھی ہوے امام سفیان ثوری رحمہ اللہ دے متعلق میں پڑھیا ایک دن بازار وچ کھڑے نے تے ایک طوائفہ عورت گندا لباس پا کے جا رہی اے رات 2:30 بجے تک فیس بک تے گندی ویڈیوز ویکھ ویکھ کے سو جان والیا تو فجر کتھوں پڑھنی ہے امام سفیان ثوری رحمہ اللہ وقت دے محدث نے بازار وچ کھڑے نے ایک عورت تے نظر پئی فرماندے نے شیطان نے ورگڑایا میں انہوں بار بار ویکھیا شہوت دی نظر نال ویکھیا نقصان کی ہویا آندے نے 6 مہینے تک مینوں اللہ نے نماز تہجد دی توفیق ہی نہیں دیتی ساری زندگی کدی نماز تہجد نہیں چھڈی امام صاحب نے 6 مہینے توفیق ہی نہیں لبھی ایک عورت نو ایک وار گندی نظر نال ویکھیا ہے تے اسی تے جدوں موبائل کھولنے ہیں تے جو دنیا دی بے حیائی ہے رات 2:30 بجے تک ویکھنا تے مینوں دسو پھر نمازاں کتھوں سانو توفیق لبے گی روزے رکھن دی بے حیائیاں تو بعد آ جو بے حیائیاں تو نوجوان بھائی کسی دی عزت نو تار تار کرن تو پہلے سوچیا کر عزتاں تیرے کر بھی بیٹھیاں نے بہناں تیریاں بھی نے بیٹیاں تیریاں بھی ہون گیاں اللہ اکبر خالہ پھپھو تیرے گھر دی اندر بھی عورتاں نے تے میری بہناں تینوں بھی میں نصیحت کراں گا ایویں کسے بدماش دیاں گلاں دے اندر آ کے اپنے باپ دی عزت تے داغ نہ لگن دیا کر اپنے بھرا دی غیرت تے ڈاکا نہ وجن دیا کر نہ میری بہنا اے جننے تینوں محبت دے دعوے کرنے والے اے فراڈی یہ لوگ نے اے بدماش نے اے ہنڈے نے اے بڑے گندے تے غلیظ لوگ نے اے کوئی نہیں تینوں مخلص اے کوئی نہیں تینوں محبت کر دے بس تیری عزت لٹنا چاہندے نے اے ہوس دے پجاری نے اپنی ہوس پورا کرنا چاہندے نے میری بہنا تیرا باپ تیرے نال سب تو بہتا مخلص ہی تیرے بھرا تیرے نال مخلص نے انہاں نوں پیچھے کر کے کسے غیر دے پیچھے لگ کے ماں باپ دی عزت نہ رولیا کر اے ایڈے گندے نہیں میری بہنا ہو سکدا تیری عزت لٹ لین تینوں شہراں ورکاں دے گٹراں وچ تینوں سٹ جاون عزت لٹ لین تے تینوں جناب راوی دریا دی نظری کر آون عزت لٹ لین تے جسم دے ٹکڑے ٹکڑے کر کے تینوں کوڑے والے ڈھیر تے سٹ کے آ جاون نہ میری بہنا اپنی عزت تے آنچ نہیں آن دینی اللہ اکبر تینوں نہیں پتا جیڑی بیٹی اپنی عزت نیلام کر دیندی ہے او دا باپ بازار وچ ٹرن جو گئی نہیں رہندا جڑی بہن اپنی عزت نیلام کر دیندی ہے او دے پرا یاراں چ بہن جو گئی نہیں ہو رہندے نہ میری بہنا اپنے پراواں دی عزت تے ڈاکا نہیں وجن دینا حیا والے بنو حیا والے غیرتاں والے بن جو اللہ اکبر ذات محترم ایسا حیا پیدا کرو جویں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں اکھاں دے اندر حیا سی تسی علماء کو سنتے رہندے ہو ماشاءاللہ اہلا سہلا مرحبا ساڈی جماعت دے نامور عالم دین اور پیکر اخلاص محترم بھائی عدیل احمد گرجاخی صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے اللہ تعالیٰ انہاں دا آنا قبول فرمائے توجہ کرے آجے اللہ اکبر نبی پاک علیہ السلام دے صحابہ جنگ لڑنے واسطے گئے نے عدی بن حاتم رضی اللہ تعالیٰ اجے مسلمان نہیں ہوئے جنگ ہوئی حضرت عدی اپنے کوئی ساتھیاں نو لے کے تو فرار ہو گئے چلے گئے نے اللہ اکبر جنگ فتح ہو گئی مسلمانوں نو اللہ نے فتح عطا کر دیتی انہاں لوکاں دے وچوں کوئی لوگاں نو قیدی بنا کے صحابہ مدینہ طیبہ لے کر کے آ گئے نے تے میرے پیغمبر نو دسیا گیا ہے ایک قیدی آلو بیال نے انہاں قیدیاں دے اندر حضرت عدی دی بہن بھی قیدی ہو کے آ گئی ہے اپنے علاقے دی شہزادی ہے اپنے علاقے دی اپنے علاقے دے وڈیرے دی بیٹی ہے حسن دی ملکہ ہے اللہ اکبر اپنا طور طریقہ کچھ بندہ جدوں قیدی ہو کے آوے حالات انج دے ہوندے نے او دے سر تے دوپٹہ کوئی نہیں میرے پیغمبر نے ویکھیا تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی کملی
کملی اتاری اس بیٹی دے سر دی اتے دے دیتی ہے مشہرہ مرکاں تے رہن والے آ میرے پیغمبر تے ایڈے حیا تے غیرت والے سن کہ دشمن دی دھی دے سر تے عزت دی چادر دیندے پے نے اسی اپنی آندیاں عزتاں جناب ادھیڑی جانے ہاں اپنی آندیاں غیرتاں تے ڈاکے ماری جانے ہاں اج لوگ کہندے نے مولانا کشمیر وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں نے فلسطین وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں نے یار بڑے ارمان نے دل دی اندر اللہ موقع لے آئے گا انشاءاللہ اسی کشمیر والیاں بہناں دا بدلہ انہاں ہندوؤں دے گلے کٹ کے لواں گے انشاءاللہ اللہ موقع لے آئے گا اسی فلسطین دیاں بیٹیاں تے بہناں تے یہودیاں دے ٹکڑے کر کے لواں گے انشاءاللہ مگر میرا درد دل سن دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے مینوں 10 میں انڈیا تے ہندو دا گریبان پکڑا تے کڑے حوصلے نال مینوں 10 میں اسرائیل تے یہودی دا گریبان پکڑا تے کڑے حوصلے نال جدوں میں اپنا معاشرہ ویکھنا وا تے مینوں سکا بھتیجا اپنے چاچے دے گھر سن لئی کھلوتا نظر آ جاندا ہے میں اپنا معاشرہ ویکھنا وا مینوں بھانجا خالاں دی عزت لٹدا نظر آ جاندا ہے میں اپنا جناب معاشرہ ویکھنا وا مینوں پرا دی غیرت تے ڈاکا ماردا نظر آ جاندا ہے مینوں 10 میں انڈیا دے ہندوؤں نوں کی آکھاں مینوں 10 میں اسرائیل دے یہودیاں نوں کی جا کے آکھاں اے مومن تے غیرت والا ہوندا ہے ہاں میں تینوں غیرت والے مومن وکھاواں حیا والے مومن وکھاواں میرے پیغمبر نے اس بیٹی دے سر تے عزت دی چادر دے چھڈی ہے اللہ اکبر چند دن گزرے نے آقا فرماندے نے بیٹی کی تیرا خیال ہے اللہ دے نبی تسی بھی بڑے پیارے ہو تواڈے صحابہ بھی بڑے پیارے تہاڈا مذہب بڑا پیارا پر اللہ دے نبی میں اپنے ویر تو اداس ہاں اپنے بھائی کول جانا چاہنی ہاں تے آقا فرماندے نے علی جی سونیا محبوبہ رضی اللہ تعالی عنہ فرمایا علی چند ساتھیاں نوں نال لے لو اس بیٹی نوں اس بہنا نوں جناب چھڈ کے آؤ نہ بھرا فلاں علاقے دی اندر نے اللہ اکبر نو شہراں ورکا دے باسیو تسی بھی جوان ہو تے میں بھی جوان ہاں مدینہ دی سرزمین تے تینوں انج دے جوان وکھاواں غیرت والے تے حیا والے انج نبی پاک دے صحابہ نے اس عورت نو سواری تے سوار کر لیا ہے عورت بھی جوان ہے حسن دی ملکہ ہے تے صحابہ بھی جوان اوے 5 فٹا تے مان کرن والے آ اپنی چٹی چمڑی تے مان کرن والے آ اے ایڈے تگڑے جوان پہ جاندے نے جنہاں نو شیر خدا دے لقب لبے ہوئے نے ایڈے تگڑے جوان پہ جاندے نے رستے دے اندر اللہ اکبر راتاں گزریاں دن گزرے اس عورت نو ایک نظر بھی صحابہ نے اکھ بھر کے ویکھیا تک نہیں پہنچ گئے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کول این بہن تے بھرا کئی دنوں بعد ملن لگے نے اللہ اکبر بھرا کافر ہے پر ہے بڑا غیرت والا ہے کہندا بہنا بڑے دن ہو گئے نے گل لانا ہے پیار ہے مینوں تیرے نال بڑی بہن ماں جائی میرے باپ دا خون ہے مگر مینوں دسنا اینے دن میرے تو بغیر رہ کے آئی ہے تے میرے دشمناں دے نال رہ کے آئی ہے جواناں دے نال رہ کے آئی ہے دس نا بہنا عزت لٹی ہے عزت بچی ہے یا عزت لٹی گئی ہے غیرت تے ڈاکا تے نہیں وجن دیتا ہی تے کہندی وے ادی ویر کنج دیاں گلاں پیا کرنا ہے انہاں دیاں ٹٹیاں جُتیاں ول نہ ویکھی انہاں دے پھٹیاں کپڑیاں ول نہ ویکھی تینوں پتہ ہی نہیں ہے کیسے لوگ نے میں تیری سکی بہن آدی پر سچی گل اے اج تک میں تیری اکھ اندر وی ایڈا حیا نہیں ویکھیا کتنا حیا میں نبی پاک دے غلاماں دیاں اکھاں چ ویکھیا اے ایڈے حیادار لوگ نے سونے او ویرا اے جڑے وانگ فقیراں اج نال میرے نہیں آئے پیری جتیاں ٹٹیاں ہویاں تے گل ٹاٹ جنہاں نے پائے لے گئے سن مینوں لے آئے نی مینوں انہیں ایڈے پولے پالے اکھ کے چک کے نہیں انہاں تکیا مینوں انہیں ایڈے کرماں والے سونے او ویرا کی پوچھنا ہے
انہاں دا حالا ویکھن والا پیر انہاں دا جڑا کالی کملی والا اللہ اکبر مومن حیا والا ہوندا ہے آقا فرماندے نے بے خیال لوگ اور تمرز جناب قبر جہنم دا تندور بنی اگ گبارے مار دی پئی جلایا جائے چیخاں ماردے نے چلاندے نے اے سونیا تیرے بدن تے ایک اگ دی چنگاری گر جائے نا ایک اگ دا جناب چھوٹا جا ٹکڑا کے ڈگ جائے نا تے ساری ساری رات تینوں نیند نہیں آندی تے یاد کرو سونیا اگر تیری قبر نو جہنم دا تندور ہی بنا دیتا گیا تے کی کریں گا ویکھی چند لمحات دی لذت دے واسطے اپنی قبر نو کالیاں نہ کر لویں اپنی قبر نو جہنم دا گڑا نہ بنا لویں اللہ اکبر جہنم دے تندور اندر نو جلایا جا رہا ہے آقا فرماندے نے میں چوتھا مندر ویکھیا گل آخری تے میرا سلام جے توجہ کریا جے غور کریا جے انج ایک بدبودار خون دی ندی ہے اس دی اندر بندہ گھوٹے لیندا پھردا ہے بڑی محنت کردا ہے کسی طرح میں باہر نکلا کنارے ول آندا ہے نا فرشتہ پتھر مار کے اندا جناب چہرہ پھاڑ دیندا ہے ادا چہرہ زخمی ہو جاندا ہے اے چیخدا چلاتا پھر واپس جاندا ہے تے گوتے لین لگ جاندا ہے میں پوچھیا فرشتیو دسو نا اے کون بد نصیب ہے فرشتے کہندے اللہ دے نبی اے تہاڈی امت دا سود خور آدمی ہے سودی کاروبار کرن والا سود لہن دین والا سود دا کام کردا ہے اللہ اکبر اج تے بندے طویلاں ہی بڑیاں پیش کردے نے سود تے نہیں مولوی جی اے ویکھو نا فائدے والا کام ہے اوئے بھائی سود تو بچ جا سود بڑا بڑا گناہ ہے سود اللہ تے اللہ دے رسول نال اعلان جنگ ہے سود تو بچ جا نبی پاک علیہ السلام نے فرمایا سود لہن والا سود دین والا سود تے گواہ بنن والا سود نو تحریر کرن والا اے چارے لعنتی نے تے لعنت دے اندر برابر دے حقدار نے اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے سود دے گناہ دے 70 درجے نے سب تو چھوٹے درجے دا گناہ ایڈا وڈا ہے جویں بندہ سکی ماں نال بدکاری کرے سکی ماں نال نکاح کر لوے سکی ماں نال زنا کرن والا بن جائے یار اگر سود دے 70 درجیاں وچوں چھوٹا درجہ ہے تے وڈا درجہ کڈا وڈا گناہ ہونا ہے سود تو بعد آ جا میرے سونیا سود دا کام نہ کریا کر سودی کاروبار نہ کریا کر اے بہت بڑا ظلم ہے اے بہت بڑا گناہ ہے ساڈے بندے اج طویلاں پیش اس بعد دفعہ سی شوق نال بھی سود کھانے تسی کہنا مولوی جی کتھے اے جدوں چھوٹی عید وڈی عید شبرات پھر اگے جناب شادیاں ویاواں تے آپاں نویں نوٹاں دیاں کاپیاں لے کے اونے او جڑی 10 روپے والی کاپی 1000 دی او کنے دی ہوندی بھلا تے سود نو سنگ لگے ہوئے سود کینوں کہندے ہو تواڈے علاقے دا پتہ نہیں میں راوی دا رہن والا سائیوال دا ساڈے علاقے چ ہوندا ہے بھی جدوں شادی ہوندی دلہے دے گل دے وچ پیسے والے ہار پاندے 5000 دا ہار 8000 دا تے سود کینوں کہندے شوق نال پائی جاندے ساڈے تے پئی اللہ نال ساڈا ہار نہیں منڈے نوں پایا جی جڑا اسی لیاندا اے جڑا موبائل تے آپاں جناب جیل تے ٹیلی نار تے دیگر جناب کمپنیاں دے کولوں ایڈوانس لیندے ہاں 15 روپے لے تے 25 دتے سود کینوں کہندے ہو جان بوجھ کے کھائی جاندی ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہیں جان بوجھ کے سود دا 1 دینار 1 روپیہ جنہیں کھادا ہے انہیں 36 مرتبہ زنا کیتا 36 مرتبہ بدکاری کیتی اس بندے نے جڑے بندے نے 1 دینار جان بوجھ کے سود دا کھادا ہے ایتھے طویلاں دتی جاندے نہ میرے مسلمان بھائی بچ جائے بڑا بڑا گناہ ہی تیری آخرت برباد کر چھڑے گا اللہ اکبر ہے جڑی اولاد واسطے حرام حلال دی تمیز ہی پلے اوے مار جانا ہی سونے نہ گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں تے پیڑیاں تیرے نال نہیں جانا اے سارا کچھ ایتھے پیا رہ جانا ہے تو کلیاں قبر اندر جانا ہے تے کلیاں تینوں حساب دینا پینا ہے نہ امی نال ہونا ہے نہ ابو نال ہونا ہے نہ بھائی نال ہونے نے نہ سجن بیلی تینوں مارا پین گیاں تینوں عذاب دیتے جان گے پر تیرا کوئی پرسان حال نہیں کوئی تینوں پوچھن والا نہیں ہوئے گا اپنی قبر نو کالیاں نہ کر اے جنہاں نو حرام حلال دی تمیز بھول کے کوٹھیاں تے گڈیاں لے کے پیا دینا ہے انہاں تیری قبر تے کدی دعا بھی نہیں منگنی جنہاں ساری زندگی حرام کھانا ہے انہاں دعاواں تے نہیں کردیاں تیرے واسطے لہذا اللہ اکبر اپنی آخرت دا فکر کریا کر غور تو اپنی
اخیر اتے نہ کر تو مان جگیر اتے کچھ دن دا بندے پرونا افسوس تیری تدبیر اتے اے دنیا مسافر خانہ چند روز دائے تے ٹکانا بڑے بول نہ پھبن راگیر اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے جد موت نے آن گرونا ہاتھ پڑی کہ کسے نہ اٹھانا سب لڑن تیری جاگیر اتے افسوس تیری تدبیر اتے تیرے گلے دے کپڑے لاون گے تینو چادراں وچ دفناون گے نہ ترس کرن دلگیر اتے افسوس تیری تدبیر اتے انہاں کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہاں یاراں تے انہاں کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہاں یاراں تے مٹی پاؤن تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے جد روز قیامت آوے گا نیک عمل ہی تینوں بچاوے گا کر عمل الیاس زمین اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے فرمایا یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون حضور فرماندے نے میں گناہگاراں دے انجام ویکھے نے خواب اندر پھر حضور فرماندے جڑا باغ ویکھیا وہ جنت دا باغ ہے بڑے سونے درخت ایک بزرگاں نو بچیاں کول ویکھیا وہ حضرت ابراہیم علیہ السلام تے چند مسلماناں دے بچے سن دوسرے بزرگ نو ویکھیا جڑے اگ جلا رہے نے فرمایا وہ جہنم دا دروغہ سی صحابہ جہنم دی اگ نو ہور تیز کردا سی ہور پڑکاندا سی میں پہلا محل ویکھیا جدے عورتاں مرد بچے بوڑھے جوان او عام جنتیاں دا محل دوسرا محل ویکھیا جدے نوجوان تے بزرگ او شہداء دا محل پھر میں اپنا محل ویکھیا اے نبی پاک علیہ السلام دا خواب ہے جو صحیح بخاری اندر ہے اور حقیقت تے مبنی ہے اللہ کو دعا ہے اللہ سانو اے دے تو درس اور سبق اور عبرت حاصل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آج دے پروگرام دی ریکارڈنگ توانو ربانی آفیشل نیو یوٹیوب چینل تو مل جائے گی تمام دوست احباب اس چینل نو سبسکرائب بھی کرو اور اے تواڈا اپنا ربانی آفیشل چینل ہے تاکہ انہاں دے دین دیاں پروگرام دیاں ویڈیوز تقریباً پوری دنیا دی اندر جان جنہ تسی ویکھو گے جنہ شیئر کرو گے سبسکرائب کرو گے اونا زیادہ چینل نو پروموٹ ہوئے گا تسی سارے احباب مل جل کے اس چینل نو پروموٹ کرو جزاک اللہ خیر